میرے تیرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے نال بڑا پیار کر دینے، بڑا پیار کر دینے۔ الگ بات ہے اج سے بھول گیا آمینہ دلال نے کتنیاں دعاواں منگیاں نے، بازاراں وچ بھی اپنی امت واسطے رویا ہے، غاراں وچ بھی اپنی امت واسطے رویا ہے، کتنیاں دعاواں نے، کتنی واری اللہ دے بارگاہ دے وچ امت دے بخشش دا سوال کیتا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے قرآن دی تلاوت کیتی ہے، اس مقام تے پہنچے نے جتھے جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام دا تذکرہ ہے، اللہ دا قرآن پڑھنا چاہتا وہاں حدیث مبارک ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے آیت پڑھی ہے، رب انہن اضللنا کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور الرحیم۔ اللہ دا قرآن ہے، اللہ نے انہا جملیاں نو قرآن دی زینت بنا کے قلب مصطفیٰ تے نادل فرما چھڑیا ہے۔ قبلہ در حقیقت دعائے حضرت ابراہیم خلیل اللہ دی کی جملے نے حضرت ابراہیم خلیل اللہ دے اللہ دے بارگاہ دے وچ عرض کر دینے، یا اللہ انہا پتہ نے لوگاں نو گمراہ کر چھڑیا ہے، پتہ نے لوگاں نو رائے راستو ہٹا چھڑیا ہے، فمن تبعنی فإنہ منی، یا اللہ انہا لوگاں وچوں جیڑا میرے پیچھے ٹرے آئے او تے میرا آئے، ومن عصانی فإنک غفور الرحیم، یا اللہ جن نے مینوں نہیں منیا او جانے تو جانے، یا اللہ جن نے منع آئے جیڑا میرے پیچھے پیچھے ٹرے آئے او تے میرا ہے، میں مندہ ابراہیم خلیل اللہ اعلان کر دینے، یا اللہ او تے میرا ہے، پر جس میں نے نہیں منیا میری پیروی نہیں کیتی، یا اللہ تیرا بندہ ہے تو جان، انکا غفور الرحیم، معاف کرنا لائے رحم کرنا لائے مالکہ تیری اپنی مرضی ہے۔ جناب والا ذرا توجہ کرے آجے سرکار نے اے آیت پڑھی ہے، پھر اگلا جملہ جناب عیسیٰ علیہ السلام دا تذکرہ آ گیا ہے، اللہ دا قرآن آخدہ ہے، حضرت عیسیٰ علیہ السلام نے بھی اللہ دے بارگاہ دے وچ عرض کیتا ہے، ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم، جناب والا پھر عرض کردہ ماں کل سمجھ وچ آ جائے گی، جناب ابراہیم خلیل اللہ اللہ دے بارگاہ دے وچ عرض کر دینے، مالکہ جڑے میرے پیچھے ٹرے نے او تے میرے نے، جنہ میرے پیچھے ٹرن تو انکار کیتا ہے تو جان تیرے اپنے بندے نے۔ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بارگاہ دے وچ عرض کر دینے، مالکہ انہاں نو عذاب دے تامی تیرے نے، انہاں نو معاف کر مالکہ تامی تیرے نے۔ اللہ دی عزت دی قسمیں میرے تیرے نبی نے اللہ دی بارگاہ دے وچ انج نہیں آکھیا، جدوں سرکار نے دوئے مقام تو قرآن پڑھیا ہے ہاتھ چکے نے، اللہ دی بارگاہ دے وچ عرض کر دینے، اللہم امتی امتی امتی، ایک جملہ ہے اللہم اغفر لی امتی، اللہم اغفر لی امتی، میرے تیرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے بارگاہ دے وچ دعا منگ دے جا رہے نے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اکھاں دے وچ اتھرو آگے نے، اللہ دے بارگاہ دے وچ عرض کر دے پے نے، جناب والا ذرا توجہ کرے آجے، سرکار دعا منگ دے جاندے نے، روندے جاندے نے، اللہ نو گوارا نہیں او دا محبوب روے، اللہ نے فوراں جبریل نو بلایا، اے جبریل اذهب الى محمد، جا میرے سونے دے بارگاہ دے وچ چلا جا۔ ہن جناب والا توجہ کرے آجے ویکھیا میرے وال جملہ بولنا چاہنا، اے جبریل جا میرے سونے دے بارگاہ دے وچ چلا جا، وَرَبُّكَ عَالَمْ، تیرا رب جاندہ ہے، فَسَلْهُ مَا يُبْكِي، ذرا محبوب کلو پوچھ کے تیا سونیا روندہ ہے تے کیوں پیارو
جملے دا لطف لو بھائی. اے جبریل تیرا رب جاندا ہے محبوب کیوں پیا روندا ہے، لیکن تو بھی جانا پوچھ کے آ سونیا کیوں پیا روندا، سونیا کیوں پیا روندا ہے، سونیا کیوں پیا روندا ہے. گویا زمانے والا نو دسنا چاہندا ہے رب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے نال کتنا پیار کیتا ہے. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارگاہ دے وچ جناب جبریل امی آئے نے پوچھ دینے یا رسول اللہ، اللہ ارشاد فرماندا ہے پوچھ کے آؤ میرا محبوب کیوں پیا روندا ہے، میرے محبوب دی اکھاں دے وچ آنسو کیوں آئے نے. آمینہ دلال نے فرمایا جاؤ رب ذوالجلال دی بارگاہ وچ عرض کرو امت دے حوالے دے نال سونا غمگین ہے، امت دے حوالے دے نال سونا پریشان ہے. اللہ دی عزت دی قسم جبریل پھر سدرۃ اللہ دے بارگاہ دے وچ آیا ہے. اللہ نے پھر جبریل نو بھیجیا ہے جا جبریل سونے نو آکھ دے انا سنردی کا فی امتی کا ولا نسوک. سونے پریشان کیوں ہوندا ہے، تیرا رب آکھدا ہے حشر دا دن آئے گا سونیا امت بھی تیری ہوئے گی مرضی بھی تیری ہوئے گی. ہے ان کو امت سے پیار اتنا، کرم ہے رحمت شیار اتنا، ہمارے جرموں کو دھو رہے ہیں حضور آنسو بہا بہا کر، ہمارے جرموں کو دھو رہے ہیں حضور آنسو. اے جبریل جا میرے سونے کریم نبی دی بارگاہ دے وچ چلا جا، میرے سونے نبی نو جا کے آکھے انا سنردی کا فی امتک. سونیا رب حشر دے دن امت دے معاملے دے اندر تن راضی فرمائے گا ولا نسوک، مایوس نہیں ہوئے گا. سونیا امت تیری ہوئے گے، جنت بھی تیری ہوئے گے، اختیار بھی تیرا ہوئے گا.